آ بلو ساڈی اغوا کرن لگے ای، ویکھو ایہہ۔ لو جی دوستو، تہاڈا ویر سرے سرے پہنچ گیا جڑانوالے جناب۔ آہ جڑانوالے دی وڈی نہر آ۔ تے آہ تہاڈا ویر کھڑا جناب، دوجا موٹر سائیکل تے آیا جی، جرمن شیفرڈ تے توری لینی بندے کولوں۔ ایہہ چیک کرو، welcome to Jaranwala, ایہہ دا پل آ۔ لو جی، ہن لگے نیں پیسے کڈھاؤن۔ کڈھ دے، کی انتظار کنا کو کراؤنا ای ہن۔ ہن لگی گنن، لگی، لگی گنن لگی بھائی۔ آہ جی کارڈ آ گیا اپنا جی۔ بسم اللہ کرو جی، بسم اللہ کرو، شاباش۔ آہ جی اپنے پیسے آ گئے تے ایہہ وی دے دیو سانوں، مہربانی تہاڈی، شکریہ۔ لو جی دوستو، جڑانوالے آئے آں تے جناب ایہہ لے لئی جرمن شیفرڈ فیمیل تے ایہہ جڑانوالا جناب عالی شہر، ٹھیک اے جی۔ لاری اڈے دے بالکل قریب کھڑے آں اسیں ایس ٹائم۔ چیک کرو جی، آہ حبیب میٹرو بینک آ جتھوں اسیں پیسے کڈھائے آ جی۔ چلے آں جناب لے کے۔ ٹھیک اے لالا، فیر مہربانی، تسیں وی لیٹ ہو رہے، میں وی لیٹ ہو رہیا ہاں۔ تے باقی جناب عالی دو بچے ہور رہ گئے ساڈے کول، ہیں۔ ٹھیک اے، جے کسے لینے ہون تے جناب اوہ ساڈے نال رابطہ کر لوے فیر۔ دوستو، لے کے تے جناب اوہنوں چلے آں، ٹھیک اے، اللہ خیر کرے، نکلن لگے آں فیصل آباد ول۔ بھائی دی مہربانی اے، سویرے کہیں توں کھلا تا سی ایہنوں۔ ٹھیک اے، سفر کرنا وا۔ ہن اللہ دے حوالے ہون لگے آں جناب، ہن فون تے مینوں پھڑا دیو جی، ٹھیک اے جی۔ جاؤ تسیں وی خیر سلامتی تے اسیں وی نکلیے جی۔ لاؤ ڈگی لا کر۔ پورا بند۔ چل، دھیان نال، دھیان نال، دھیان نال۔ 5445، ٹھیک اے۔ آہ پیک کر دے۔ ایہہ گڈی اے جناب، آہ تے میری موٹر سائیکل کھڑی اے۔ انج میں جناب رکھا دتی، ٹھیک اے جی۔ 5445 گجرات دی گڈی۔ زین بھائی بڑی بھج نس کے پہنچیا تے گڈی وی آ گئی اے، ٹھیک اے جی۔ آہ گڈی اک بچہ میں اوتھے رکھوا کے آیا سیگا، تے دوآ ایتھے میں رکھوا دینا لگا۔ ایہہ گڈی آ گئی، ٹھیک اے جی، 5445۔ ایہہ زین بھائی پنجرا رکھیا نئیں گیا جناب، تے ایداں ای بورے چ پا کے نا منہ باہر کڈھ کے تے گڈی دے وچ رکھ تا جی۔ گڈی والا وی لیٹ ہو رہیا ہیگا، ٹھیک اے جی۔ آہ رکھا تا جی ایہدے وچ پنجرا۔ ہن میں لے چلاں جی واپس۔ ہاں جی، السلام علیکم۔ تے کی حال نیں سارے ویراں دا جناب؟ امید کردے آں خیر نال ہون گے جناب۔ اج ستا اٹھیا جناب تے ناشتہ کرن لگا، دیکھیا تے دروازے تے ٹک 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 ہوئی۔ سناؤ جی، کیسے ہو؟ ٹھیک ہے۔ کی نام تیرا؟ محمد احمد۔ اچی بول تھوڑا جیہا۔ محمد احمد۔ محمد احمد۔ احمد، کتھوں آیا؟ میں لدھیانے علاقوں۔ ہیں؟ لدھیانے علاقوں۔ آیا کداں؟ میں کتی لین۔ نئیں نئیں، پچھوں کداں آیا دس؟ نہ تیرے کول کوئی موٹر سائیکل، نہ گل نہ بات۔ رکشے تے، رکشے تے لوکل ای۔ لوکل ای آیا؟ ہاں جی۔ کی کرن آیا؟ کتوری لین۔ ہیں؟ او، کتی لین۔ ویڈیو ویکھدا ساڈیاں؟ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ محبت کردا ساڈے نال توں؟ کیا بات اے۔ اچھا دوستو، ایہہ اپنی ویڈیو شیڈیو ویکھدا جناب، ولاگ ویکھدا اپنے۔ تے اوہ میں پچھلے دن ویڈیو لائی سی کہ جانور کچھ گھٹا دینے آ۔ تے یار میرے بہت سارے دوست مینوں کمنٹ کر کے، "ارسلان بھائی ڈاگ کا شوق چھوڑ رہے ہو؟" نئیں یار، کتیاں دا شوق چھڈ رہیا، کتے ودھاواں گے، کتیاں گھٹاواں گے، ٹھیک اے۔ تے باقی کوئی گیم لائن دے اگانہہ چیزاں نویاں لیاواں گے آہستہ آہستہ، تہانوں دساں گے انشاءاللہ۔ آہستہ آہستہ جیویں جیویں حساب کتاب بنے گا، چیزاں لے کے آواں گے۔ تے جناب عالی، ہن میرے کول چیز تاں ہور کوئی وی نئیں سی دینے والی، صرف میرے کول دو فیمیلاں رہ گئیاں نیں، اک سٹیلا 2 اور اک سٹیلا، ٹھیک اے۔ تے ایہہ مینوں کہندا جی بھائی ہن میں آیا واں، ابو وی کہندے اینی دوروں آیا، تے اسیں جناب ایہنوں لنڈی برانڈ دین لگے آں، ٹھیک اے۔ ایہنوں میں کہیا جا، جا کے اوہدی سانبھ کر، کیئر کر۔ اوہ میں کراس کروائی سیگی، 1 مہینہ ہو گیا تے ضائع کر گئی سی، ٹھیک اے، پریگننسی جیہڑی ایہدی ضائع ہو گئی سیگی۔ تے ایہنوں میں کہیا توں جا کے دوبارہ ایہدی کیئر شیئر کر اچھے طریقے نال، اور ایہنوں پکی پکی دے دتی اے، ٹھیک اے۔ ایہہ اج توں بعد تیری اے، اوہنوں سانبھ کر، بچے لے، ٹھیک اے، بچے دے جاوے، توں سیل کرنے ہون، کوئی گل بات ہون، اسیں تیرے کول خرید کے لواں گے، فری نئیں لواں گے، ٹھیک اے؟ سمجھ لگ گئی اے؟ ٹھیک اے۔ یعنی کہ اج توں پکی پکی فیمیل ایہنوں دے دتی اے، ایہہ جیوے مرے ایہدی اے، بچے دوے ایہدے آ۔ کل نوں بریڈ کردی کہوے جی میں بچے ویچنے آ یا کرنے آ، تے اسیں جناب ایہنوں کولوں مل خریداں گے، ٹھیک اے، فری نئیں لواں گے۔ ویڈیو تہانوں پہلے گل دس رہیا۔ ہن جناب چلے اسیں ڈیرے تے، ٹھیک اے جی، ریڈی آں تے جا کے جناب عالی ایہنوں ہن کتی دواں۔ راضی آں؟ ہاں جی۔ خوش آں؟ ہاں جی۔ تے ابو نے کہہ تا نا لنڈی دے دے، منڈا اینی دوروں آیا رکشے تے۔ دوستو، ایہہ ہوندا وا شوق، ٹھیک اے جی، ایہہ ہوندا جنون، ٹھیک اے جی۔ شوق پیسے نال نئیں پورا ہوندا، ٹھیک اے۔ پیسے والے وی کئی شوق نوں ترسدے، شوق کرن نوں، ایہہ ضروری نئیں ہوندا۔ بہرحال ایہہ کہ شوق ہوندا جنون۔ ستیانے توں بندہ تریا، مینوں رابطہ کوئی نئیں، میں ستا پیا۔ مینوں جدوں فون آیا، میں اٹھیا، فون کیتا تے غلطی نال میرے ایڈریس نے ایتھے آؤنا سیگا تے ایہہ کسے ہور کالونی چلا گیا۔ اوتھے گارڈ نال گل کرائی، کھپدا تپدا ایتھے آیا، ٹھیک اے۔ ایہہ ہوندا جنون تے ایہہ ہوندا شوق۔ تے اسیں انشاءاللہ تیرا شوق پورا کراواں گے۔ اک دن پہلے وی کتورا دتا سیگا، اوہ وی ایہنے پالیا، اوہ وی ایہنے جوان کر لیا، ٹھیک اے۔ تے ہن دوبارہ فیر جناب اوہنوں فیمیل دین لگا۔ تے بڑی دیر بعد ایہنے میرے نال رابطہ کیتا وا۔ پتہ نئیں ویڈیو ویکھ کے رابطہ کیتا یا ویسے ایہدے کی دل چ آئی، اللہ جاندا۔ میرے نال پہلے کوئی نئیں رابطہ آیا، میرے نال صبح ای ایہدا رابطہ آیا سی۔ لو جی دوستو، لنڈی برانڈ تے چلی اے جناب، ٹھیک اے جی۔ ایہہ دین لگے آں بھرا نوں، ٹھیک اے، ایہہ بلی جیہڑا راجو اپنا وی مست ہو کے ستا پیا جے۔ تے ایہہ ساڈیاں اصیل مرغیاں جناب عالی پھر رہیاں جے۔ میں تہانوں دکھان آیا سی جگنو دی ساؤنی، بہرحال میری آواز سن کے جدوں میں موبائل کڈھیا تے جناب جگنو جاگ گیا، نہیں تاں جگنو انج پیا لتاں تانہہ کیتیاں، دھون اکٹھیاں کیتیاں، جداں آکڑیا پیا ہوندا۔ تے ہن ویکھو مست ہو کے جناب اوتھے ستے پئے اندر، کچی جگہ آ، ٹھیک اے۔ لائیگر آ بیٹھا، لت کافی اللہ دا شکر اے ایہدی اگے نالوں بہتر آ لائیگر۔ بہرحال ہولی ہولی ہو جائے گا سیٹ۔ ہن ٹائم تاں سوہنیا فیر لگدا ای اے نا۔ دیکھو جیویں ہولی ہولی سانوں تاں آؤن لگا، ٹائم لگا، ایہنوں وی سیٹ ہون لگے ہولی ہولی ٹائم لگ جائے گا۔ تے جگنو میری آواز سن کے نسا۔ جگنو کھلا کر کے بنھیا ہویا، دیکھو کچی مٹی دے اُتے جناب بیٹھا آرام سکون دے نال انجوائے کر رہیا۔ تے ہن لگے آں جناب بورے وچ ایہنوں پیک کر کے دین، ٹھیک اے۔ تے باقی میں تینوں نا چھڈ کے آؤنا سٹاپ تے، صحیح آ؟ جانا تینوں ایداں اوکھا ہو جانا تے میں تینوں سٹاپ تے چھڈ کے آؤنا۔ پت ایہنوں پھڑنا وی توں تے بنھنی وی توں تے لجانی وی توں، ایویں ڈری جانا۔ دس کتا کچھ وی نہیں، اوہ کچھ وی نہیں کہندا بھائی۔ لے دس۔ بلو آ جا۔ تو۔ نہیں آ رہی ویلا تے کہندی توں ای لے کے جانا، میں نہیں لے کے جانا، کہندی جتھے لے کے جانا مینوں۔ تے پھڑ لاں۔ یار، کوئی حال نہیں تیرے والا۔ لو جی، ڈاکٹر صاحب ہونی لگے ایہنوں بنھن ہن۔ ٹھیک اے جی، ٹھیک اے جی، صحیح اے، صحیح اے۔ چا گیا، چا گیا، چا گیا، میں کہنا چا گیا۔ دیکھ ہن گنڈھ گھٹی تے نہیں جاؤگی ایہدے۔ چا گیا، اخیر کر گیا بئی، اخیر کر گیا، واہ۔ ہن دوستو، میرے کول ایتھے جناب پٹا پُٹا کوئی نہیں سی ہیگا، ٹھیک اے۔ جیہڑے آندا پٹا پایا سی، اودوں میں چٹے کتے نوں پا کے بھیج دتا سیگا، تے میں کہیا کوئی رسی رُسی بھائی پا لا یا بورے چ پیک کر کے لے جا۔ ٹھیک اے، ہن جمعے the time آ تے تقریباً 12 وج گئے، ساڈے ایتھے دکاناں وی بند ہوندیاں اکثر ای۔ تے ایہہ جناب ہن لگے ایہنوں پیک کر کے دین تے ایہہ لے کے چلا، اللہ خیر کرے نال۔ آہ، پہلے بورے چ پاؤ یار ایہنوں، منہ تے چڑھا، جیہڑا اگلا حصہ کھلا وا نا، اودھر دی منہ باہر کڈھو ایہدا، جیہڑا حصہ کھلا نا منہ باہر کڈھو۔ آہو، ہاں، ایداں چڑھاؤ ایہنوں منہ تے، منہ والا۔ بس بہت آ بھائی۔ ہاں، چڑھا ایہنے منہ دے اُتے ایداں ای۔ پھڑ نال۔ ہے، چلو، اوہ ہن لتاں پچھے کر دیو ایہدیاں، بورا کھول، لتاں وچ واڑیو بورے دے ایہدے ہن۔ تے ہو جا ہاں لاگے، کی اے تینوں دس، کی مکھیاں لڑدیاں تینوں نال؟ چھیتی کر، چھیتی، جمعے دیاں اذاناں شروع ہون والیاں، چھیتی کر، چھیتی۔ لتاں چک کے وچ واڑو یار، لمی پا لا اوہنوں، ایداں پچھے نوں کری جا، پچھے نوں کھچی جا، ٹھیک آ۔ صحیح آ، اوکے آ۔ میں تے بناؤنی تہاڈی ویڈیو، تسیں کردے کی، میں تے ایہہ دیکھنا آ۔ ہاں، شاباش۔ آہ بلو ساڈی اغوا کرن لگے، ایہہ ویکھو ایہہ۔ ادھروں فون نے وی اخیر کیتی پئی اے۔ اوہ شیرو وی اٹھ گیا ای اوہ فیر۔ او یار، کچھ نہیں کہندی، تسیں پیک کرو اوہنوں، اوہنے کی کہنا آ؟ لتاں وچ واڑو دوا دوا دیاں۔ اوہ جگنو وی اٹھ گیا جی، اوہنے نالے اٹھ کے غصہ کر کے اپنا پانی وی روڑھ لیا۔ چلو، لتاں وچ واڑو نی، شاباش۔ اینی گل سی، ایویں ڈری جاندے آ۔ لو جی دوستو، بارش وی آ گئی اے، چیک کر لو، دوا دو کنیاں پے رہیاں تے پانی تے صحیح نظر آؤنا تے چٹا دھپ نکلی بابا جی، سورج چمک رہیا۔ اوہ ادھر بدل بڑے کالے ای او مگر۔ بابا جائیں گا کداں فیر ہن؟ کہ رک جا جھٹ۔ میں چلیے۔ چلیے؟ تے مینوں بھیجیں گا اللہ دے بندیا فیر۔ چل ٹھیک آ، فیر نکلیے فیر۔ تاں نوں منہ کر ہاں ذرا۔ کتی۔ آہ دیکھو جی، بارش آ رہی ہے۔ کیا کر رہی ہو آپ؟ نہ بھی پوچھو نا، کیا کر رہی ہو؟ ہیں؟ میاں میاں کر رہی ہو؟ اوئے۔ نہیں، موبائل نہیں خراب ہوتا جی۔ کیا ہوا آپ کو؟ میاں میاں کر رہی ہو؟ مزہ آ رہا ہے؟ مزہ آ رہا ہے؟ ہائے ہائے۔ چنگی بارش ویکھو جی، میں تہانوں کہیا ہے نا، میں منڈے نوں چھڈ کے گھر پہنچیا ای دوستو، تے بارش تہانوں کڈھ دتی۔ ویکھو، ادھروں ای سارے بدل آئے تے بارش وی ادھروں ای آنی شروع ہوئی اے۔ لو جی ویرو، بارش توں بعد جناب آئے آں حویلی تے جناب عالی، تے خوشخبری ماشاءاللہ ایڈی کو وڈی کہ چھڈ گلاں دیو یار۔ کہو کیوں؟ کیونکہ زندگی چ کدی کبوتر نہیں رکھے۔ اک کبوتر توں شروع کیتا، نیلا جیہڑا پھڑیا، ٹھیک آ، اوہناں کبوتری لائی، اوہدے گانہہ بچے نکلے تے اوہدے گانہہ فیر بچے نکلے تے فیر نکلے۔ ایہہ وی اوہدا ای بچہ وا، اوہ وائٹ وی اوہدا ای بچہ، تیسرا وی اوہدا۔ تے کچھ گھر جدوں رکھے سیگے، اوتھے چھتری تلے رہندے سی، لگرضی دے نال کچھ ایکسپائر وی ہو گئے، فیر کچھ ضائع ہو گئے، ٹھیک اے۔ اوہ ایداں دے معاملات چلدے رہے۔ جناب عالی، خوشخبری تہانوں میں ہن دکھاؤن لگا جے، تے اک شوقین بندہ ای سمجھ سکدا بس۔ گڈ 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 گڈ۔ ایہہ نر تے ایہہ نر ہن چنگا لڑ گیا، ٹک نا دیکھو، لاگے نہیں آن دے رہیا۔ اوہ پچھے کبوتری جی ایہدی مادی، تے ایہہ نر آ جی لال۔ دیکھ، ایہہ میں انگلی کردا نا تے اوہ مارن دی کوشش کردا اے۔ اوہ تیری اوئے۔ حالانکہ صرف اوہنے نیچے آنڈے دا کھولو، نظر آیا جے تہانوں؟ خوشخبری مینوں نظر نہیں آئی ہجے۔ اوہ دیکھو ماشاءاللہ، اوہ نظر آیا جے؟ بچہ، ٹھیک اے۔ ایہناں دوواں جوڑیاں نے ماشاءاللہ بچہ کڈھ لیا جی اج۔ تے کل میرے خیال نہیں سی ہیگا، اج پہلے دن ای ماشاءاللہ بچہ نکلیا جی۔ تے اوہ جیہڑی ایہدے نال دی کبوتری آ، اوہ نیلے کبوتر نے، ایہناں نے وی کل انڈا دے لیا جی، ٹھیک اے۔ کبوتر نے نہیں دتا، ایہدے نال دی کبوتری باہر پھردی ہونی اے۔ تے ایہہ ریڈ جیہڑا، ایہہ وی ایس ریڈ دا ای بچہ وا۔ تے اوہ سارے ایہناں دی چاراں the family بیٹھی اے۔ تے دوستو، خوشخبری ایہہ اے کہ جناب ساڈے جیہڑے گھر بچے نکلے سی، ہن اوہناں دے گانہہ بچے نکلے آ۔ تے بڑی ساڈے واسطے اک اچیومنٹ ہیگی اے کہ چلو یار، اللہ تعالیٰ نے ساڈی سنی کسے پاسے، گانہہ ساڈی چلو اک بریڈ تاں چلی۔ تے باقی انشاءاللہ تعالیٰ جناب ہن لگے اندر جانور باہر کڈھن تے جالیاں دا ناپ نوپ لے کے ہٹے آں۔ تے انشاءاللہ تعالیٰ اک دو تن دن اندر کوشش کردے آں کہ جالیاں دا کم کمپلیٹ کروائیے تے جناب فیر برڈز وغیرہ سارے ایدھر ٹرانسفر کریے۔ آہ پنجرے چک کے کر دئیے کبوتر اج اندر؟ کتے چھڈ کے اندر کر لئیے نا۔ آہ، کتے ابو کہندے ایتھوں کڈھو، تسیں کتے نہیں بنھنے، اسیں ایتھے چھاں ٹھنڈ دا کر کے کتے بنھے آ۔ تے ہن سارے پنجرے ایہناں دے نا ایسے طرح ای چک کے تے اندر لگے آں شفٹ کرن، کیونکہ موسم بڑا خراب آ۔ آہ ویکھو، بچے بالکل چھوٹے چھوٹے جیہے آ تے بارش جیہڑی کافی آئی آ۔ تے میں کہیا ٹائمو ٹائم ایہناں نوں اندر کریے، ٹھیک آ، جیہڑے باہر ہیگے آ، تے باقاعدہ فیر ایہناں دی اندر جگہ بناواں گے تاکہ ایہہ اندر کھلے رہن، اپنی مرضی نال اڈدے پھردے رہن۔